نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة الله. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسمع صلاۃ اہل محبتی و عارفہم حیث کانا. یہ دلائل الخیرات ایک کتاب ہے جس کی حاشیے میں یہ حدیث ہے. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا ارشاد گرامی ہے. حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جو بھی شخص محبت کے ساتھ، پیار کے ساتھ، عقیدت کے ساتھ، خلوص کے ساتھ میری ذات کے اوپر درود و سلام پڑھتا ہے، حضور نے فرمایا جو محبت سے میری ذات پہ درود پڑھتا ہے، محبت سے پڑھنے والے کا میں خود سنتا بھی ہوں، اسے پہچانتا بھی ہوں کون کہاں سے بیٹھ کے میری ذات پہ درود پڑھ رہا ہے. تو ہمارا تو یہ عقیدہ ہے، تو اس انداز سے پڑھیں کہ ہم پڑھ رہے ہیں اور حضور سماعت فرما رہے ہیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. بآواز بلند پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. حضرات محترم، اللہ رب العزت مالک کائنات، خالق کائنات، رازق کائنات، محبوب کائنات، مسجود کائنات، قادر مطلق، احکم الحاکمین، لم یزل لا یزال علی کل شیء قدیر، غفور رحیم. اللہ جل جلالہ و عم نوالہ و اتم برہانہ و اعظم شانہ. بے نیاز خدا دی حمد و ثنا، تعریف و توصیف اور رحمت دو عالم، نور مجسم، شفیع معظم، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، صاحب یکرم براق، سید لولاک، حسین دے نانا، زہرا دے بابا، علی دے آقا، نبیاں دے سردار، ختم نبوت دے تاجدار، اسرد راہی، اللہ دے ماہی، محبوب الہی، رب دے پیارے، اس خوبصورت امت دے سہارے، رب دے محبوب دانائے غیوب، رحمت رکاب امم، فخر عرب و عجم، والی کون و مکان، صاحب لا مکان، سید انس والجاں، ماہ خوباں، شہنشاہ حسینان جہاں، صاحب علم نشرہ، احمد مجتبہ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دی عظیم تو عظیم بارگاہ دے اندر گلہائے عقیدت پیش کرن تو بعد میرے انتہائی واجب الاحترام زیب مسند صدارت عالم یلمئی مخلصی باللہ جناب حضور قبلہ حکیم محمد اقبال محمدی صائفی صاحب زیدہ اقبالہ، انتہائی شفقت و عقیدت دے لائق زیب مسند صدارت آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب گیلانی زیدہ علمہ زیدہ اقبالہ زیدہ شرفہ، انتہائی شفقت و عقیدت لائق معزز حاضرین و سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، جیسا کہ تواڈے علم اندر ہے کہ اج دی یہ عظیم و شان بابرکت محفل پاک دانائے سبل ختم الرسل احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے میلاد شریف دے خوبصورت عنوان دے اتے انعقاد پذیر ہے. دعا کرنا انتہائی واجب الاحترام بانیان محفل محترم جناب اللہ بخش میکن صاحب جنہاں نے انتہائی خوبصورتی دے نال دل جمی دے نال اس محفل پاک دا اہتمام فرمایا. آؤ سارے رل کے انہاں واسطے دعا کردے ہاں کہ اللہ تعالیٰ حضور دے ذکر دے توسل دے نال میرا مالک انہاں دے رزق دے اندر مزید برکتاں وسطاں عطا فرمائے. اللہ تعالیٰ انہاں نوں رزق حلال رزق وسیع عطا فرمائے. اور بالخصوص اللہ تعالیٰ اس محفل پاک دے توسل دے نال سانو تمام نوں ہمیشہ مالک ایمان دی دولت نال مالا مال فرمائے اور مرد واری کلمہ اور کلمے والے دی زیارت نصیب فرمائے. انتہائی اختصار دے نال میں چند معروضات تواڈے گوش گزار کرن دی سعادت حاصل کراں گا. میرے تو قبل تسی ایک بہت خوبصورت مختصر مگر جامع خطاب تو اپنے قلوب و اذان نو منور و معطر فرما رہے سی. میں انتہائی اختصار دے نال تھوڑیاں جہیاں گلاں کرنیاں. میری ایک عادت ہے گل قرآن چو کرداں یا مدینے والے دے فرمان چو کرداں. 26ویں پارے دے میں جڑے مقدس کلمات تواڈے سامنے تلاوت کیتے اصول برکت واسطے تمام دوست انہاں دا ترجمہ سماعت فرما لو. اللہ رب العزت قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرماندہ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ. اللہ فرماندہ ہے ایمان لیا اللہ تے اور اللہ دے رسول تے. سبحان اللہ. توجہ کرو گے تے میں تانوں دو چار گلاں سمجھاواں گا. عقیدے دے حوالے نال میری گفتگو ہوندی ہے. مالک فرماندا ہے ایمان لے کے آ اللہ تے اور اللہ دے رسول تے. نال مالک فرماندا وَتُعَزِّرُوهُ پہلے اللہ تے ایمان لے کے آ پھر اللہ دے محبوب تے ایمان لے کے آ پھر میرے محبوب دی عزت کر. کیا بات ہے. قبلہ شاہ جی لا الہ الا اللہ جنہیں پڑھیا انہیں اللہ نو مان لیا. میں ادھی تقریر آپ کرنی ادھی تواڈے کولو کروانی. جنہیں لا الہ الا اللہ پڑھ لیا انہیں سمجھو اللہ نو مان لیا. جنہیں محمد الرسول اللہ پڑھ لیا انہیں اللہ دے رسول نو بھی مان لیا. یعنی ایمان اللہ تے بھی آ گیا تے اللہ دے رسول تے بھی آ گیا. اسلام دے 5 ارکان نے 5 دے وچوں جدو کلمہ پڑھیا تے پہلا ادا ہو گیا یا نہیں. اے بھائی ایک کیمرے والے بہ جا میرا سونا بہ جا او یار بہ جا. پہلا رکن ادا ہو گیا یا نہیں ہویا. توجہ تواڈی میرے ہل ہونی چاہیے. پہلا رکن ادا ہو گیا. دوجے نمبر تے کی آندا ہے حضور ہن جڑے پڑھ دے نو نہیں بولنا ہے نا. کلمہ پڑھ لیا اسلام دے 5 ارکان وچوں پہلا ادا ہو گیا. دوجے نمبر تے کی ہے سارے بولو ذرا یا اللہ جڑا بولے انہوں نماز دی عادت پہ جاوے تے سونیا جڑا خوش ہو کے بولے عادت بھی پہ جاوے پڑھنی بھی شروع کر دے تے اودیاں سونیا تو قبول بھی کر لوے. اصل چیز تے وے نا بھائی مالک سجدے قبول کر لوے. پیشانی سجدے وچ رکھیے. رکھنا کوئی کمال نہیں. جے صرف سجدہ کرنا کمال ہوئے نا تے ابلیس 6 کروڑ برس عبادت کیتی اللہ دی. 80,000 سال بیت المعمور دا خطیب رہے. فرشتیاں دا امام رہا. زمین دے چپے چپے تے سجدہ کیتا ہے. پتہ لگیا ابلیس سجدہ کرنا جاندا سی بچانا نہیں سی جاندا. جے اگر آج بھی تسی سجدہ بچانا چاہندے ہو تے ابلیس وال نہیں ویکھنا. سجدہ بچاؤنا ہے تے حسین ابن علی وال ویکھنا ہے. تو اللہ فرمایا بھئی ایمان اللہ تے لے کے آ اللہ دے رسول تے لے کے آ. کلمہ پڑھ لیا پہلا رکن ادا ہو گیا. دوجے نمبر تے آندی ہے نماز. ہن رب نو چاہی دسی نا بھائی کلمہ پڑھ لئی تے ہن نماز پڑھ. لیکن اللہ فرماندا نماز دی بہت جلدی نہ کری. وَتُوَزِّرُوهُ پہلے میرے یار دی عزت کر. جے عزت مصطفیٰ نہیں تسبیح بھاویں سدھی پھیر تے بھاویں پٹھی پھیر تسبیح پھیرن نال چس نہیں آندی. اللہ فرماندا ہے نماز قبول کردہ ہی دیاں جدے سینے وچ مصطفیٰ دی محبت موجود ہوتی. اور پھر اگلی گل اللہ نے فرمایا با ایمان اللہ تے لے کے آنا ہی اللہ دے رسول تے لے کے آنا ہی. ایمان دی گل آئی تے اپنا حکم بھی دیتا تے اپنے حبیب دا حکم بھی دیتا ہے. لیکن جدو عزت دی گل آئی اے نہیں آکھیا بھائی میری بھی عزت کر. فرمایا عزت محبوب دی کر. مولا نماز دا حکم دیتا ہی لیکن او الگ دیتا ہی اے پاک پروردگار. لیکن یار دی عزت دا حکم دیتا ہی. پہلے ایمان دا حکم دیتا ہی پھر اس تو بعد یار دی عزت دا حکم دیتا ہی. سونیا حالانکہ دوجے نمبر تے آندی نماز ہے تین تے اے چاہی دسی نا بھائی ترتیب نال سونیا چل تے کلمے تو بعد حکم دے کے ہن نماز پڑھ. لیکن اے نماز دی جلدی کیوں نہیں کیتی. قدرت دی آواز آئی مولوی مینوں بھی پتہ ہے رولا جدوں بھی پینا ہے نا میریاں رکعتاں دا نہیں پینا یار دیاں صلاتاں دا پینا ہے. تو فرمایا وَتُوَزِّرُوا جب تک عزت مصطفیٰ نہیں
جتنیاں مرضی نمازاں، جتنے مرضی روزے، جتنے مرضی حج کر، جتنے مرضی زکوٰۃ ادا کر، عشر دی ادائیگی کر، جب تک سینے وچ رسول اللہ دی محبت نہیں ہوئے گی، نماز فائدہ نہیں دے گی، روزہ فائدہ نہیں دے گا، حج زکوٰۃ فائدہ نہیں دے گا۔ شاہ جی تہانوں کنے دسیا؟ میں آکھیا اسیاں نا دے علامے، لیکن سن این والے علامہ محمد اقبال نے دسیا کہ نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کے مسلمہ ہو نہیں سکتا۔ اقبال جیڑا بندہ نمازہ پڑھ دے او تے دوجے مسلمان ہی نہیں سمجھدا تے تو ساریاں شیاں دی نفی پیا کر دے تے تیرے کس شے سے ماڑ کس شے تے؟ اقبال آدھے نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کے مسلمہ ہو نہیں سکتا۔ اقبال مسلمان کیوں آدھے؟ اقبال آدھے نہ جب تک کٹ مروں میں خواجہ بدہا کی قسم پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ کامل ایمان، اللہ اکبر، گل دی سمجھ آئی؟ تو فرمایا خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا، یعنی ایمان ہے ہی ادا جدے سینے وچ حضور دی عزت ہے۔ میں تو نے گل دسا، ایک میں ٹیسٹر لانا ہے بالکل سلو جا حضور، چھوٹے واٹ دا، لیکن تسی اپنے گریبان جھانک کے ویکھو گے نا یہ جملہ سن کے، تسی اس نتیجے تے پڑ جاؤ گے کہ اللہ تہاڈے سینے وچ حضور دی محبت کتنی رکھی۔ حضور ایک چھوٹی جی گل، جیڑا بندہ چیک کرنا چاہے نا بھائی میرے سینے وچ حضور دی محبت کتنی ہے، ایک کو پیمانہ ہے، جس بندے دے سینے وچ حضور دے گستاخہ دی جتنی زیادہ نفرت ہوئے گی او دے سینے وچ سمجھو حضور دی اتنی زیادہ محبت پائے جائے۔ اور ایک گل ہمیشہ دل دی تختی تے لکھ لو، جیڑا آکھے نا بھائی برادری بھی نہ لے، دعا بھی نہ لے، تریہ بھی نہ لے، کوئی نہیں خیر ہے، سمجھ اتھے کمزوری ہے۔ تے جدو حضور نال محبت تھوڑی جی کمزوری آندی ہے نا، اے ویکھو نا اللہ تعالیٰ ساڈے ساریاں دے گناہ معاف کرنے، لیکن میں بڑی شورٹی نالے گل کرنا چاہنا، جیڑا بھی گناہگار ہویا نا قیامت والے دے بخشیا جانا، لیکن حکیم صاحب کو تو بشک گل دی تصدیق کروا لینا، وڈے تو وڈے گناہگار دی قیامت والے دن معافی ہو جائے گی، لیکن دین دے غدار دی معافی نہیں ہوئے گی۔ اللہ فرماندا سونیا جیڑا تیرا گناہگار ہے نا، تو خود بھی 70 واری ہاتھ چوک کے او دے واسطے دعائے مغفرت کرتے، اللہ فرماندا میں نہیں بخشنا، تے سونیا جیڑے میرے گناہگار نے تیرے ابرو دے اشارے تے بخش دیاں گا، سونیا اپنے گناہگار میرے ابرو دے اشارے تے بخش دے، تے میرے گناہگار 70 واری دعائے مغفرت کرا پھر بھی نہیں بخشدا۔ قدرت دی آواز آندی ہے سونیا جنہاں نو ابرو دے اشارے تے بخشدا او میرے مجرم نے، جنہوں تیری دعا تے بھی نہیں بخشدا او تیرے مجرم نے۔ سونیا اپنے مجرم نو چھوڑ سکدا، قیامت والے نے تیرے مجرم نو کبھی نہیں چھوڑا۔ کہ اسی جڑے لوگ آنا، اسی حضور دے عاشق ہاں، اسی حضور نال محبت کرن والے ہاں، اسی تے رسول اللہ نال پیار کرن والے ہاں، خدا دی عزت و جلال دی قسم میں اٹھا کے پہ آکھدا بھئی ہونے تسی ایتھے لوگاں دی فیس ریڈنگ کر لو، بظاہر چہرے تے داڑھی نویں نظر آوے، بظاہر او بندہ تو انہوں مساجد دے اندر نظر ناویں آوے، لیکن انہوں حقل نے بہا کے انہوں آکھ و یار ہر عہدہ ہر چیز سیلنڈر کر، ایک گال داس او دے سامنے بس حضور دی محبت دی، عشق دی اور پیار دی اور رسول اللہ دے حسن دی صرف ایک گال کر، داڑھی مون ضرور ہوئے گا، گناہ دے نزدیک ضرور ہوئے گا، مساجد تو دور ضرور ہوئے گا، لیکن جو ہی او دے سامنے حضور دی گال آئے گی، خدا دی قسم او دا چہرہ تین دسے گا سینے وچ رسول اللہ دی محبت ضرور ہے۔ گل دی سمجھ آ گئی؟ تو اسی او لوگ ہاں قیامت والے دن، سیاست شریف دی حدیث ہے، حضور دی بارگاہ وچ صحابی آ کے عرض کردا یا رسول اللہ قیامت کدو آئے گی؟ فرمایا کی تیار کر کے رکھے؟ عرض کیتی سونیا نمازاں پڑھیاں، روزے رکھے، حج زکات سارا کچھ کیتا۔ حضور نے فرمایا تے پھر سارا کوئی تیار کیتے تے پھر قیامت دا کیوں پوچھے؟ کیا اے چیزاں تینوں بچا لین گی قیامت والے دن؟ عرض کیتی سونیا میں سارا کچھ اس تو پوچھیا، لیکن میں نمازاں تے مان کوئی نہیں، سبحان اللہ، روزیاں تے مان کوئی نہیں، حج زکات تے مان کوئی نہیں۔ حضور نے فرمایا تے پھر قیامت دا کیوں پوچھے؟ اللہ کرے میں سمجھا لواں۔ عرض کیتی سونیا نماز روزے حج زکات سارا کچھ کیتا، لیکن انہاں تے مان نہیں، مان تو اڈے ہوتے۔
میں وقت آدھا سونیا بھائی نمازاں تے مان کوئی نہیں پڑھیاں میں ساریاں مان کوئی نہیں فرمایا کس تے مان ہے سونیا مان تو ہڈے ہوتے اللہ کرے میں نلائق بندہ میں جملہ سمجھا لما سرکار نے اپنے غلام بل ویک کے فرمائے پھر تینوں مبارک ہوئے المر ما من احبا تین جی دے نال پیار ہوئے گا تیرا حشر بھی او دے نال ہوئے تے پیار کے دے نال ہے سان کیا بات